الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھ لیں مل کے. الصلاة والسلام عليك الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبه. جنہ اجتماع ہے اتنی آواز نہیں آ رہی ہے. الصلاة والسلام عليك. کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت. مولانا حسن رضا خان فاضل بریلی ارشاد فرماندے نے کہ کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت. مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت. یعنی جڑا قرآن نبی دی مدح کردہ پہ آئے وہی قرآن اہل بیت دی مدح کردہ پہ آئے کہ مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت. اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں. بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. قدر والے جانتے ہیں قدر و شان. مل کے پڑھیے. قدر والے جانتے ہیں قدر و شان. اور اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں. اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت. لعنت اللہ علیکم دشمنان. اور اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. اے ہور نے جڑے آکڑ حسین اجڑ گیا. حسین وس گیا ہے دین وس گیا ہے. حسین نو نقصان پہنچا وڑا لیا دیا نسلہ اجڑ گئیاں نے. لیکن گلی گلی کوچے کوچے اج بھی حسین دا نعرہ بلند ہو رہے ہیں.
اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے، اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے۔ کون سی بستی بسائی تاجران اہل بیت، کون سی بستی بسائی تاجران اہل بیت، اور سر کٹانا گھر لٹانا کوئی ان سے سیکھ لے۔ کلے لنگر کھانے نہ سکھو، جے حسین دے نام دے لنگر کھا سکتے ہو، حسین دے نام تے جان دینا بھی سکھو۔ کلہ حسین دے نام تے نیازہ پکانا تے کھانا نہ سکھو، حسین دے پیغام نو زندہ رکھن واسطے جنہ لبیک دے نعرے دی گونج دے اندر اپنا سب کچھ قربان کرن دا عہد کیتا ہے، انہاں دے نال مل کے تساں دنیا نو دس دے ہو اساں حسین دے نوکر ہاں، اساں حسین دے تے نوکر ہاں، یا اساں تے حسین دے خادماں دے بھی نوکر ہاں۔ اور سنیا واسطے یہ لمحہ فکری آئے ہیں، آج جناب اعلیٰ جدو تحریک لبیک یا رسول اللہ کربلائی تحریک نو زندہ کر کے جس ویلے جناب اعلیٰ چل رہی ہے، ایہی پیغام گلی گلی کوچے کوچے بچے جوانوں بزرگانوں اسا دے رہے ہیں۔ اسا اپنی ذات واسطے نہیں نکلے، اسا مصطفیٰ دی بات واسطے نکلے، اسا حسین پاک دے نانا جان دی عظمت واسطے نکلے، اسا حسین دے مشن دی ترویج و اشاعت واسطے نکلے، اسا کہنا چاہنے امام پاک واسطے مولانا حسن رضا خان نے جو جملے بولے سن، آؤ اسا یاد دہانی کرانا چاہنے کہ سر کٹانا گھر لٹانا کوئی ان سے سیکھ لے، سر کٹانا گھر لٹانا کوئی ان سے سیکھ لے، جان عالم ہو فدا اے خاندان اہل بیت، جان عالم ہو فدا اے خاندان، اور بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن، کوئی کٹ کٹیا کر کے سمجھنا لے حسین دا حق ادا ہو گیا، کوئی یزید دے نعرے لا کے آکھڑ دین دا حق ادا ہو گیا۔ اسا انہاں دوواں موزیاں نو کہنا چاہندے ہاں بدبختو، نہ یزید دے ٹولے والے جنت جاون گے، نہ حسین پاک دی فکر دا انکار کرن والے، حسین دے افکار دے منکر، زبانی دعوے محبت دے تے عملاً حسین دے پیغام دے دشمن، نہ اے دوویں طبقے بالکل جنت دے حقدار نہیں۔ جنت کسے جانا ہے انہاں جانا ہے جڑے اہل بیت دے بھی نوکر نے، اصحاب رسول دے بھی نوکر نے۔ کیونکہ بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن،
یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت، کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت۔ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثناء بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے تمام خدام علامہ طاہر امین نقشبندی صاحب اور آپ دے تمام رفقا، بہت سارے علماء، مشائخ، سادات، صوفیاء، مسجد انتظامیہ، اس پروگرام دی انتظامیہ، کیونکہ اشتہار دا ٹائٹل میرے سامنے نہیں لیکن بالکل پریشان نہیں ہونا، تو جنہیں گھر بیٹھے ہو وہ بھی سب دے نام جاندہ ہے، تو جنہاں دے ذکر سنن آئے ہو وہ بھی سب دے نام جاندہ ہے۔ میں طبیعت دی ناسازی دے باوجود بھی حاضر خدمت ہاں۔ اصل کسی چودھری صاحب ٹائم لیا ہوندہ تو میں معذرت معافی کر لیندہ، کیونکہ چودھریاں تو معافی لینی سوکھی ہوندی لیکن مولانا تو معافی لینی مشکل ہوندی۔ اصل یہ طبقہ ہے مظلوم، جندی گھر کوئی نہ سنے وہ بھی مولوی نو سنانا، خطیب مس ہو جائے، باہمیں بیمار ہو جائے، ہمیں مر بھی جائے نا خطیب، تو انہوں نے 3 دن بعد یقین آندہ ہے کہ واقعی مر گیا، نہیں تو پہلے یہی خطرہ ہوندہ ہے کہ تو پیسے ود لب گئے ہونے نے چلا گیا ہونے۔ احباب خطیب بھی توڑی تو انسان ہی ہوندے، انہوں نے بھی مجبوریاں مسائل ہے، معاملات نال ہی ہوندے۔ میں حاضر خدمت ہاں، اپنی حاضری پیش کرانگا۔ بڑی تعداد حضور دے نوکر باہر کھڑے ہوئے، بزرگ جوان، اللہ اکبر، بزرگوں بیٹھ جاؤ، میرے والد صاحب دی عمر دے بزرگ نے سامنے کھڑے ہوئے، اچھا نہیں لگ رہا، بلکہ انہوں اگر قریب آنا چاہتے انہوں رستہ دے دیو۔ احباب ایسے بزرگ سفید داڑیاں آلے اپنے آرام بستر ساریاں چیزاں چھوڑ کے اگر اس محفل چاہے نے، اے میری ذات دی وجہ تو نہیں آئے، مصطفیٰ کریم دے گھرانے دی بات دی وجہ تو آئے نے۔ احباب خادم تحریک لبیک یا رسول اللہ تواڈے سامنے کوئی لمبا چوڑا خطاب کرن نہیں آیا، ایک فکر اور ایک پیغام دین واسطے آیا ہے۔ ساڈے وچوں ہر بندہ جندے کولوں پوچھو وہی اہل بیت محب ہے، کوئی ایک بھی ایسا نہیں جڑا محبت اہل بیت دے دعوے تو خالی ہوئے۔ ہر بندہ اپنے حساب نال اہل بیت اطہار نال محبت دا دعویٰ کردہ ہے، لیکن یہ دعویٰ اس وقت سچا ہوئے گا جدو عمل بھی اس دعوے دے مطابق ہوئے گا۔ مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ آپ ارشاد فرماندے نے کہ دعویٰ قول ہوندہ ہے تے عمل دلیل ہوندہ ہے۔ اگر عمل قول دے خلاف ہوئے تے دعویٰ باطل ہوندہ ہے۔ اساں دعویٰ کرنے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ، یہ میرا بھی دعویٰ ہے، تہاڈا بھی دعویٰ ہے، لیکن دلیل کیا ہے؟ دلیل یہ ہے کہ مصطفیٰ کریم دی سنت چہرے تے سجانا گوارا نہیں، 3 گھنٹے دی فلم دیکھ دیاں تھکاوٹ نہیں، لیکن جمعے دے خطبے چ مولوی صاحب دا 5 تو 7 منٹ دا عربی خطبہ سن دیاں جاگنا تے ہوش قائم رکھنا بہت مشکل ہے۔
دعویٰ یہ ہے کہ میں حضور تاجدار ختم نبوت دا نوکر ہاں، لیکن اتھے قادیانیاں نال بھی یاریاں نے، کافراں نال بھی یاریاں نے، بے ایماناں نال بھی یاریاں نے، بلکہ ساڈی قوم کافراں نال مسلماناں نالوں زیادہ خوش ہو کے ملدی۔ یہ میں کئی مرتبہ دیکھے، بلکہ کچھ ساڑھے دوستانوں تے ایک غلط فہمی پیدا ہو گئی ہے، او جی لین دین دے سدھے ہوندے نے، جی سچے لوگ ہوندے نے، استغفر اللہ۔ میرا ایک کوئی سوال ہے انہاں تو، اور جنہاں مصطفیٰ کریم نال لین سدھی نہیں رکھی، وہ تیرے نال سدھی رکھ سکتے ہیں۔ ایک جملہ بولن تو پہلے 1000 واری سوچنا چاہیے۔ سنیو، سچ نو پہچانو، اپنے کردار اچھے بناؤ، اپنی گفتار اور کردار نو ایک لائن دے ہوتے کھڑا کرو، کوشش کرو کہ دنیا تو انہوں دیکھے تے پتہ لگے کہ جے مصطفیٰ کریم تے انہاں دی آل دے غلام انج دے ہوندے نے تے پھر انہاں دے امام کس طرح دے ہون گے۔ سرنامہ کلام الہی دے چند الفاظ فقیر نے تلاوت کی تھے۔ مالک کائنات نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ حبیب فرما دے ہو میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگدا، اجر اتنا ہی ہے کہ میرے قریبیاں نال پیار کرے۔ لفظ ہے قربہ، قریبی، ہر قریبی شان والا، پر اس قریبی دے کیا کہنے جڑے اجے بھی مزارچ نال ستے ہوئے نے۔ سارے قریبی شان والے، پر انہاں قریبیاں دا کیا کہنا جو مصطفیٰ دے بستر تے بیٹھن تے اس بستر دے اتے وہی اتر دی ہوئے۔ ازواج مطہرات سب قریبی شان والے، لیکن انہاں قریبیاں دے کیا کہنے جو میرے آقا دے جگر دے ٹکڑے، حضور دیاں 4 بیٹیاں، اونچا بولو، مصطفیٰ کریم دے 3 پتر، سرکار دے سسرال، میرے نبی دے 3 داماد، اونچا بولو، یہ سارے شانہ والے۔ اساں اس یقین تے اطمینان نال آئے بیٹھے ہیں کہ اے پورا گھرانہ برکتاں والا، عظمتاں والا، شانہ والا، تاجدار بریلی دی اگر زبان اج پوچھئے تے بابا ساری ونڈ کر گیا ہے۔ اونچا بولو، بابا فرما گیا ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گرانہ نور۔ آج سارے نوکر دی حیثیت نہ لائے بیٹھے ہیں، ہاتھ جوڑ کے جھولیاں پھیلا کے سوالی بڑھ کے اکو گل کیتی جا رہے ہو کہ میں گدا تو بادشاہ، بھر دے پیالہ نور کا، نور دل دولا تیرا دے ڈال صدقہ نور کا۔ آج اس دربار دے اندر آکے ایک فریاد کر رہے ہیں، سونے ہاں انہاں وچوں کوئی بھی نہیں جڑا تیرے قریبیاں نال نفرت کرن والا ہوئے، تیرے ہر قریبی نو اپنی جان تو زیادہ پیارا سمجھن والے آئے بیٹھے نے۔ اے تیرے سسرال دے بھی نوکر، اے تیرے داماداں دے بھی نوکر، اے تیری آل دے بھی نوکر، تیرے اصحاب دے بھی نوکر، مصطفیٰ کریم دے غلام اور اب فرما رہے آئے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اے حبیب فرما دے ہو
میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگنا اجر اتنا میرے قریبیاں نال پیار کرو مصطفیٰ کریم دے غلامو اس دھرتی تے کئی تانوں نظر آون گے جو آل دا نام لے کے اصحاب نو بھونکن گے اج کل انہاں دی کثرت تساں گلیاں بازاراں دے اندر دیکھو گے تے ساڈی قوم بھی کڈی بھولی والی بولو اتنے بھولے آج میں ایک جگہ جا رہے ہیں رستے جناب مین روڈ انہوں نے بند کیتا ہویا مجال ہے کہ کوئی قوم کس کی بھی ہوئے کہ بھائی یہ رستہ ہے تو سب بند کیتا ہویا کی کر رہے ہو جی مجلس ہو رہی ہے مجلس واسطے رستہ بند ہوئے نہ پولیس نو ٹینشن نہ حکومت نو ٹینشن نہ عوام نو ٹینشن تو جدوں اساں حضور دے نظام واسطے دھرنا دے کے بیٹھیے تھا کہ مولویوں نے دماغ خراب کیا ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا ایویں دے موزیاں دا ایک علاج ہے کہ انہاں نوں چوکاں وچ ٹنگ کے چھتر مارے جان جس انسان نو ذاکر دا جھوٹ سنن واسطے اجتماع دے اندر آن والے لوگ اتنے عزیز ہون کہ انہاں دا رستہ روکنا تکلیف نہ دے لیکن مصطفیٰ دا دین نافذ کرن واسطے جڑے لوگ بیٹھے ہون جڑے آکھن ہر دکھ کی دوا ہے نظام مصطفیٰ انہاں لوگاں تو تکلیف ہوئے سنیو آج بیدار ہو جاؤ اے یاد رکھو ورنہ نسلہ تو انہوں کدی معاف نہیں کرن گیاں لیکن موقع تو انہوں مل چکے آئے کہ غازی صاحب دے خون دی برکت نال سنیت جیویں بیدار ہے اے بیداری قائم رکھو تے جڑے اجے بیدار نہیں انہوں نے بیدار کرو تاکہ تو انہوں پتہ چلے کہ زندگی دا مقصد ہی حضور دا دین ہے میرے امام نے قربانی کیوں دیتی ان دے اتے بھی میں آج گفتگو کروں گا کہ ساڈی قوم نو بدنصیبی نال اے بھی پتہ نہیں کہ کربلا دا مقصد کیا ہے اور ایک قدہ موزی تے میں نو اگلے دن ایویں دا بھی ملیا انہیں کہا جی کربلا صرف بیان کرنی ہے تو سیاست نو ہاتھ نہیں لگا میں کہ مرے تینوں پتہ ہے کہ بھی حسین پاک نے قربانی کیوں دیتی کہندہ نہیں جی میں کہ حسین کریم نے اس واسطے قربانی دیتی ہے کہ میرے امام نے فرما میں نو یزید دی سیاست پسند نہیں دھرتی تے سیاست چلے گی تے حسین دی چلے گی اچھا بول لو اس دھرتی تے سیاست ہوئے گی تے مصطفیٰ کریم دے گھرانے دی ہوئے سیاست بمانے حکومت سیاست بمانے قانون سازی سیاست بمانے نگہبانی ہر لحاظ نال سیاست ہونی چاہیے دیئے مگر اسلامی ہونی چاہیے اچھا بولو جدوں کوئی مولوی نو اے آکے آکھے کہ کربلا بیان کری تے سیاست بیان نہ کری سمجھ لو او حسین پاک نو بالکل سمجھے ہی نہیں او موزی صرف کنہ دے چسکے پورے کرن واسطے ٹائم پاس بن کے آیا بیٹھا ہے اوندا حسین نال کوئی واسطہ نہیں کوئی تعلق نہیں میرے امام نال اسے دا تعلق ہو سے جنہوں حق اور باطل دی پہچان ہو سی اچھا بولو تے میں تقابل تے توازن یہ دوویں چیزاں پیش کرنی آنے آج دے پیران مشائق صوفیات مولوی حضرات نعت خان حضرات اور مذہبی رہنما جتنے بھی ہیں انہوں نے سارے واسطے کہ امام عالی مقام بحیثیت عالم دین بحیثیت شیخ بحیثیت پیر بحیثیت مذہبی رہنما میرے امام دا کردار کیا سی اور آج حسین دے نام تے ٹکر پیون والے لوگاں دا کردار کیا ہے ناراض نہیں ہوئے تقریر اسے طرز دی ہوئے گی جنہیں سننا ہے وہ ذہنی طور تے تیار ہو کے بیٹھے تو جنہیں نواز شریف دا ایکسٹرا جناب اعلیٰ محبت دا جام پیتا ہویا ہے عمران خان دی جناب محبت انہوں دے دل دے اندر بہت زیادہ جانگوزی ہیں یا تیر والے تے پتنگ والے ان دے دماغ چڑھے ہوئے نے انہوں بالکل سرعام اجازت ہے کہ وہ ٹائم نال اپنا وقت بچا سکتا ہے ساڑی گل وہی ہو سی جو مصطفیٰ دے گھرانے دی گل ہو سی مصطفیٰ کریم نے علماء آج دے جناب اعلیٰ سارے پیر تے سارے مولوی کٹھے ہو جاؤں میرے امام عالی مقام دے جناب اعلیٰ جوڑے دی ایک تار دے برابر انہاں دا مل نہیں ہو سکتا میں کہنا چاہنا اتنی عظمتاں والے شانہ والے میرے امام عالی مقام جنہیں بارچ میرا نبی فرمائے لجپال کریم آقا ارشاد فرمایا میرے آقا نے فرمایا حسین منی و انا من الحسین حسین میرے وچوں میں حسین دے وچوں کدی میرے آقا نے فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ
ایکو کم کر دیں. سید شباب اہل الجنہ، بے شک حسن اور حسین جنتی جوانوں کے سردار مصطفیٰ کریم نے علماء ذرا توجہ کرو. میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جنہاں نو شانہ اتنیاں دیتیاں، عظمتاں اتنیاں عطا فرمائیاں، انہاں دا مقام تے مرتبہ اتنا بلند ہوئے جنہاں نو گھٹی بھی میرے مصطفیٰ کریم لعاب دہن دی عطا فرماؤں. ایک گدیاں دور تو آ رہی ہیں سن تے میں نو خدشات پہلے لگ رہے سے، میں کہ اے ہونا کرسی تو اٹھاؤں نے سن. اے حوصلہ مولویاں دا یہ جدو مرضی کرسی تے چڑھا دے ہو، جدو مرضی اتار دے ہو. ٹھیک ہے، نواز شریف واسطے نہیں کہ جناب دھرنے دے دے مر جاؤ تو پھر جناب اعلیٰ پھر بھی بیٹھا ہو. انہیں کہ نہیں جناب میں تے بیٹھا ہی. احباب اساں اس حسین دا ذکر کرنا آیا جس لجپال نو گھٹی بھی میرے سرکار نے اپنی پاک لعاب دہن دی عطا فرمائی، جنہاں دے کن دے اندر آزان بھی سرکار نے پڑھی، تکبیر بھی سرکار نے پڑھی، اور نام رکھیا شبیر. کی نام؟ شبیر. سب نے پوچھا کہ بلائے عربی لفظ نہیں عبرانی ہے، اندہ عربی اچ کی معنی بڑھے گا؟ آپ نے فرمایا اندہ عربی اچ معنی بڑھے گا حسین. پتہ چلے نام سونا رکھنا چاہیے، نام سونا رکھنا چاہیے، کیونکہ نام دے بھی بڑے اثرات ہوندے ہیں. نام رکھیا، بشارت دیتی آپ دے بچپن دے اندر کہ کربلا دے اندر شہید ہون گے. مٹی بھی لے آ کے حضرت ام سلمہ دے حوالے کی تھی. جس وقت ایک خون بن جائے اس وقت سمجھو میرا حسین شہید ہو گیا ہے. کسے ایک روایت بھی اساں نہیں پڑھیا حضور نے دعا منگی ہوئے یا اللہ اندی مصیبت ٹال دے. کو منگی ہے دعا؟ بلکہ یہ ایسا پڑھے ہے کہ سرکار نے فرمایا اللہم آت الحسین صبر و عجرہ، میرے اللہ میرے حسین نو صبر بھی دیوی، اندے صبر دا عجر بھی دیوی. مصطفیٰ کریم نے علماء جنہ واسطے دعا میرے مصطفیٰ کریم نے کی تھی، او حسین جنہاں نو مصطفیٰ کریم نے کندیاں تے نبی رحمت دے یار ویکھن تے آکھن تے اے بچیا تیری سواری کتنی سونی. میرے آقا فرماون سواری بھی سونی ہے تے سوار بھی بڑا سونا ہے. او دی گل کرن واسطے اساں آیا جناب اعلیٰ یس لجپال دا بچپن مصطفیٰ کریم دی گودی وچ گزرے. جو جمعے دے خطبے آلے دن صحابہ کرام دے وچوں گزردے ہوئے آون. میرے دوستو اپنے بچپن دی وجہ تو جس ویلے زمین تے گرن میرے سرکار ممبر تو اتر کے خطبہ چھوڑ کے آ کے حسین پاک نو اپنے سینے نال لا لین. جنہاں واسطے مصطفیٰ کریم نے خطبے چھوڑے، جنہاں واسطے میرے سرکار نے رحمت للعالمین نے سجدے نو طول دیتا ہے. اج اس سے لجپال دی گل کرن واسطے آیا جدے واسطے میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ سواری بن کے اپنی زلفاں دے ہتھاں وچ پکڑائی. مدینے دیاں گلیاں دے اندر جدر پاک زلفاں نو موڑن میرے سرکار ادھر مڑ دے جاون. اتنیاں شاناں تے عظمتاں والے حسین، اتنیاں عظمتاں تے مقام والے میرے امام علی مقام کہ جو آکھن جیویں دا بچہ میرے بھائی جناب حسن نو کھیلن واسطے ملے آئے اوویں دا ہرنی دا بچہ مینوں وی چاہیدا ہے. سرکار فرماون تے کوئی بچہ سی مل کے کھیل لو تے آکھن نہیں جی مینوں تے الگ ہی چاہیدا ہے. تے میرے دوستو سرکار دے صحابہ دیکھن جنگل وچوں جناب اعلیٰ ایک ہرنی اپنا بچہ لے کے خود ہی حاضر خدمت ہو جائے. وہ آکے حضور جڑا پہلا بچہ سی وہ بھی میرا ہے، اے دوسرا بھی تساں لے لو. پہلے میں پریشان سا کہ میرے بچے نو پتہ نہیں ذبح کر کے کھا جاون گے، لیکن جدوں مینوں پتہ چلیا تواڈے گھر تحفے واسطے دتا گیا ہے میں دوسرا بھی لے کے آ گئی ہاں. میں شاید انہاں دی حفاظت نہ کر سکاں، تیرے گھر تو وڈی کون حفاظت کر سکدا. مصطفیٰ
کریم نے علامو اساں اس کریم دی گل کرن واسطے اکٹھے ہوئے ہیں جناب اعلیٰ جنہوں میرے لجپال تے کریم آقا دے خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا سی حضرت علی نو جنہ دے متعلق اے پیارے علی پتر تے تواڈے نے حسنین کریمین پر جدوں میں انہاں نو دوواں نو جوڑ کے انج کھڑا کراں تے انہاں نال تصویر نبی مکمل ہو جاندی تے تصویر علی بھی مکمل ہوندی ہے بلکہ اس دھرتی تے پہلی جناب اعلیٰ تحقیق صدیق اکبر پاک دی ہے جنہاں نے دنیا دے سامنے واضح کیتا کہ مولا حسن پاک سر تو لے کے سینے تک حضور دے مشابہ تے سینے تو لے کے قدمہ تک مولا علی دے مشابہ مولا حسین پاک سر تو لے کے جناب اعلیٰ سینہ اقدس تک علی پاک دے مشابہ تے سینہ پاک تو لے کے جناب اعلیٰ قدمین شریفین تک رسول خدا دے مشابہ انہاں دوواں نو جوڑو تصویر علی بھی نظر آوے تصویر نبی بھی نظر آوے اے جناب صدیق اکبر دا فرمان آؤ ذرا ایک گل پاک عمر دی بھی کر لئی آج گلی گلی جناب اعلیٰ کتے بھونکڑا لے کٹھے ہوئے پہن جنہوں پاکی پلیدی دا پتہ کوئی نہیں حلت اور حرمت دے حروف اصلیہ دا جنہوں پتہ کوئی نہیں جس بندے نو جناب اعلیٰ اعوذ باللہ تے بسم اللہ عربی تلفظ نال پڑھن دے نال نہیں آدی وہ بھی خنزیرہ کے شیخین کریمین دے خلاف گلہ کر رہے آئے وہ بھی تبرے دے نا دے ہوتے مصطفیٰ دے یارہ دے خلاف پھوکنا پہ آئے کدی نبی رحمت دی ازواج دے خلاف بولدا پہ آئے میں وہ دے بارے چکو گل کراں گا کاش کوئی اس موزی تو سوال کرے مرے تیرے گھر تے 500 دا علم لگائے کوئی تینوں 5 کروڑ روپیہ دے وے تینوں آکھے علم اتار کے زمین دے سٹ کیا سٹے گا آکھے گا نہیں بندہ آکھے 500 دا کپڑا تے نال جناب اعلیٰ بانسوی 500 دا علم تے میں دینا 5 کروڑ آکھے گا باویں 5 عرب بھی دے پر ہون ایندی نسبت حسین نال ہو چکی ہے میں کہنا چاہنا ایک چرسی تے بھنگی تے پلید جیدہ پورا سال مو پلید روے نشے نال جیدی زبان اس قابل بھی نہیں کہ علی دا نام لے سکے جیدی زبان اس قابل بھی نہیں کہ حسین دا نام لے سکے اتنا پلید بندہ ایک بازاری چو کپڑا لے کے گھر ٹنگ دے وے وہ کپڑے دی قیمت ایک ارباں تو قیمتی ہو جائے پوچھو کیوں قیمتی ہو یہ کہنا ہے انہی نسبت میں حسین نل کر چھوڑی ہے میرا ایک کو سوال ہے ایک بازار دے کپڑے دی نسبت تو حسین پاک نل کر دے وے وہ کپڑا تے ارباں نلو قیمتی ہو جائے تے جنہ پاک بی بیاں دی نسبت اللہ دا قرآن اپنے نبی نل کر دے وے وَأَزْوَاجُ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ کہہ کے قرآن جنہ دی نسبت مصطفیٰ نل کر دے وَأَزْوَاجُهُ اب ازواجہو اس ہو دی ضمیر دا مرجع حضور دی ذات ہے تے اللہ نے اپنے محبوب نو بلکہ اپنے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے تذکرہ کر کے انہا پاک بیبیاں دی نسبت انہا نل کی تھی جس پاک ہستیاں دی نسبت میرے آقا نل ہو جائے انہوں تولے کوئی ننگ دھڑنگ کوئی نشئی کوئی چول قسم دا بندہ تے کیا کسے سننی تو ایک گوارا ہو سکتا ہولے ہولے بول دے پہ ہو اس واسطے ایسا کہنا چاہنے ہیں کہ اسا پورا منہ سانو پورا من رہن دیتا جائے پر اتنی دیر پورا منہ جدو مسئلہ ہوئے ساڑی ذات جدو حضور دے گھرانے دی سرکار نال منصوب کسے چیز دی گل ہوئے گی کوئی انہاں دے خلاف گل کرے تے زبان کھولے تے پھر ساڑھے تو کوئی امن دی توقع نہ رکھے ساڑھے تو نہ مٹھیاں مٹھیاں تقریرہ ہوں دیاں نے تے نہ ایمیں دیاں اسی کرنا چاہنے اسا واضح کر دینا چاہنے ہیں کہ ساڑھی مٹھاس انہاں لوگاں واسطے جنہاں دے اندر مٹھاس مصطفیٰ دے قریبیاں واسطے جنہیں حضور دے درد تے گھر دے دشمن نے ساڑھے کچھ نہیں لگ دے آنا مدینۃ العلم وعلی بابوہا
کوئی کروڑ واری پڑھے سنی دا سینہ ٹھنڈا ہوندہ کہ نہیں؟ ایمان نال دسو سونے علی دا ذکر ہوئے علی پاک دے نعرے وجدے نے ساڑا دل ٹھنڈا ہوندہ کہ نہیں؟ میں نے یاد آیا ہو جہانگیر بادشاہ دی بڑی سی نور جہاں ہے سی شیعہ تے انہیں چوری خط لکھیا ایران انہیں کہا جی کوشش کرو کوئی ایک بہت وڈا مناظر بہت وڈا عالم بھیجو تساں جڑا ہندوستان چاہ کے شیعہ مذہب دی تبلیغ کرے تے کوشش کرے کہ وہ لاہوروں وڑے کیونکہ باقی علاقے وڈے وڈے عالم تے مناظر رہندے نے تے لاہور صوفی لوگ رہندے نے زیادہ پڑھے لکھے لوگ نہیں لہذا لاہور والے پاسوں آئے گا تے بندے سوال کرنگے انہوں نے رگڑی آئے گا سارے انہوں تو جس وقت پہنچے گا پایا تخت دہلی تک اس وقت تک دھوم مچی ہوئے گی کسی دی جرت نہیں ہوئے گی جڑا ان دی گل نو ٹھکرائے لہذا فوری طور تے بندہ بھیجو انہاں ایک بہت اپنے حساب پڑھیا لکھیا کھڑپینچ کن ٹوٹا اتھو ٹوریا ان دی قسمت خراب وہ آندیا لاہور وڑیا تے جس مسیح تے وہ وڑ کے نماز واسطے نماز دے بہانے انٹر ہویا نا اپنا دا لان واسطے اس مسجد دے وچ ایک اللہ دا ولی تشریف فرما سے اے میں دیکھیا نا تے مریدہ نو کہندے نے جڑا سامنے بندہ آندہ پہ ہی نا اندہ دل کالا ہے ہائے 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 بابیاں دیا نظران دی کیا بات اے بندہ جڑا آندہ پہ اندہ دل کالا ہے اچھا انہوں آکے اُراں ہوئے انہوں نے سامنے بٹھا کے کی کر دے ہوئے کہندہ جی میں اہل بیت پاک دا ذکر کرنا بہت بڑا عالمہ انہیں کہ کر اہل بیت دا ذکر سنی دا سینہ ٹھنڈا ہوئے کہندہ جی مولا حسین جنت دے سردار فرما سینہ ٹھر گیا اور سنا کہندہ جناب اعلیٰ امام علی مقام مصطفیٰ دے کنیاں دے سوار فرما دل خوش کی تئی اور سنا اچھا انہوں سنائی گیا بالآخر وہ کہندہ جتھے امام پاک دفن نے ان دے سجے کھبے اگے پیچھے 40 گز یا انہیں میل دا لفظ بولیا 40 گز یا میل یہ سارا ایریا جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے کیونکہ جنت دا سردار اتھے دفن ہے آپ نے فرمایا سنی دا سینہ ٹھنڈا ہویا کچھ اور سنا انہوں نے کہا یار میرا تے دا چل گیا تے سارے سدھے سادے نے واقعی مائی نے سچ لکھیا سی اتھے کوئی زیادہ پڑھے لکھے لوگ نہیں یہ تے جناب ہر گل تے خوش ہوئی جا رہے ہیں میں تے پریشان سا نالی بابے نے ایک سوال کیتا پتر اے دس کے سخی حسین نو احسان ملی کس وجہ تو ہے اگر تو انہوں نہیں پتا اے انہوں دے نانا پاک دی وجہ تو ملی اچھا نانا پاک دی وجہ تو انہیں کہا ہاں جی انہیں کہا تو انہوں نہیں پتا تو نبیان دے سردار سارے رسولان دے امام اتنی عظمتاں تے شانہ والے انہوں دی وجہ تو مقام ملیا کہنے لگے اچھا یارا پھر تے گل ہور سوچن والی ہو گئی کہ جے نواسے دے سجے کھبے اگے پیچھے 40 غازی یا 40 میل جگہ جنت دا ٹکڑا ہے تے پھر جڑے مصطفیٰ دے حجرے دے وچ آج بھی ابو بکر عمر آرام کر دے پے نے جڑے آرام کر دے پہنے انہوں نے بارے کی خیال فبوہت اللذی کفر جدو گل آئی جناب اعلیٰ حقہ بکہ رہ گیا جناب اعلیٰ اتھو نسیا تے نستے ہویا کہندہ ہے جنہ دے صوفی انہیں پڑھے نے انہ دے مولوی کتنے پڑھے ہوڑ گے جنہ دے جناب اعلیٰ صوفیاں دی گلنا دا جواب نہیں دیتا جا سکدا انہ دے جناب اعلیٰ مولویاں تے مناظرہ نل کون گلنا کرے اسا کہنا چاہنے ساڑے نل بتھا نہ لایا جائے اسا تے محبت دی گل کرنے عقیدت دی گل کرنے لیکن جناب اعلیٰ جدو کوئی سادی عقیدت دے خلاف آکے محاضر آئی کرے پھر دھرتی تے نشان عبرت بھی بڑھا دیتا جانا ہے کیونکہ میں نوکر آل صحاب دہاں کر ذکر دوہا دا گلی گلی جیدہ دل ٹھنڈا ہویا ہے مل کے پڑھئے میں نوکر آل صحاب دہاں کر ذکر دوہا مل کے پڑھئے جناب میں نوکر آل
ना जनाब आला रोध नहीं मारना चाहिए। अपने बंदे भी वेखो, अपनी आवाज भी वेखो, अपना इस्तेमाल भी वेखो, सेहत भी वेखो। जेड़ा जेड़ा आले नबी दा नौकर है सज्जा हाथ बुलंद करके, जेड़ा इमरान दे जलसियां दे अंदर जाके हाथ नहीं चुकना चाहता, जेड़ा नवाज शरीफ दे नारे नहीं मारना चाहता, बल्ले पतंगा विच नहीं जाना चाहता, वो अपने हत्थां नूं बुलंद करके आखे मैं नौकर आल सहाब दा कर जिक्र दोहा दा, मैं नौकर कर जिक्र दोहा। ए नूर ने दोनों अखियां दे, ए नूर ने दोनों अखियां दे, मैं हाँ सुनवादा गली गली में नौकर आल सहाब दहा कर जिक्र दोहा। और जिस इल्म दे शहर दा बाब अली, ओदी बुनियाद सिद्दीक ते छत उस्मान। ये जनाब कल्ला में शेर नहीं पढ़ रहा, सवाइकुल मुहर्रिका सफा नंबर 104। हजरत इमाम इब्न हजर मक्की अलैहि रहमा फरमाते ने, मेरे सरकार दो आलम दा पूरा फरमान नकल कर देने, आना मदीनतुल इल्म व अबू बकर असासुहा व आना मदीनतुल इल्म व उमर जिदारुहा व आना मदीनतुल इल्म व उस्मान सक़फुहा व आना मदीनतुल इल्म व अली बाबुहा। मैं इल्म दा शहर हां, अबू बकर दी बुनियाद है, उमर दी दीवार है, उस्मान दी छत है, अली दा दरवाजा। कि जिस इल्म दे शहर दा बाब अली, ओदी बुनियाद सिद्दीक ते छत उस्मान। उस शहर दिया दीवार उमर, उस शहर दिया दीवार उमर, मैं हो बनवादा गली गली में नौकर आल सहाब दहा कर जिक्र दोहा दा। मैं नौकर आल सहाब दहा कर जिक्र दोहा। हाँ जी, सुन्नी दा सीना ठंडा होवे करे तो सही कुछ। जनाब आला सिद्दीक अकबर पाक ने की आख्या, इन्हां दोवां नूं जोड़ो ते तस्वीर नबी मुकम्मल होवे। जनाब उमर पाक फरमावन मेरी कबर दे अंदर रुका लिख देना रख देना, जिस रुके ते हुसैन ने आख्या सी उमर साडा नौकर है। 22 लाख मुरब्बा मील दा होवे हाकिम, ते कबर दे अंदर हुसैन पाक दा रुका। अच्छा बोलो, इस वास्ते अहले बैत अतहार दी कदर सानू मिलीए ते सहाबा दा सदका मिली। सहाबा इकराम नू कोई विचों कढ के अगर आखे कि जनाब अहले बैत अतहार दी शान बयान होवे तो किवें बयान की जाएगी, क्योंकि बयान करने वाले तो नबी दे सहाबा ने, फिर रिवायात दे उत्ते इतमाद किवें होवेगा। बहरहाल मेरे इमाम लजपाल आप 61 हिजरी सन 60 हिजरी 60 हिजरी दे अंदर आपने मदीना छोड़िया, ते छोड़िया सिर्फ मुस्तफा दे दीन वास्ते। ऊंचा बोलो, सिर्फ सरकार दे दीन दे भरम वास्ते। अज किसी नूं बार्डर दे इलाके ते जाओ ना, तुसीं पुछो किसी कोलों, ए जिहड़ा नूरा कुश्ती लगी पई है साडी जंग दी, जदों कोई नवाज शरीफ नूं टेंशन आवे उदों बार्डर वालियां दी शामत होंदी है कि नहीं होंदी। उन्हें कि यार 2-4 बम मार दिया जे जरा रोलो शला पै जाए, पता लगे कि जनाब हालात खराब ने, इस मूजी नूं हटाया तो नुकसान हो जाए। हालांकि ये खंजीर हटणगे तो मुल्क की इज्जत वधेगी। अल्लाह करे कि इस तो बाद अल्लाह को गैरतमंद हया अल्लाह ते मुल्क का वफादार हाकिम अता फरमाया, आमीन कह दो। बार्डर वाले किसी बंदे को पूछो ना कि घर छोड़ना कितना मुश्किल होता है यार। 14 सदियां बाद एक मुसलमान अपने प्यो दादे का बनाया कच्चा घर छोड़े, ते दिल दे विचों हुक्कां उठण। हौसले ते उस हुसैन दे ने जिन्हें नाने दा मदीना छोड़िया है। हौसले ते मेरे इमाम दे ने जिन्हां गलियां दे विच मुस्तफा करीम ने कंधियां ते सवारी कीती है। जदों गलियां छोड़ियां ने ते छोड़ियां किस वास्ते ने
کہ یزید اکو گل کردہ حاکم مدینہ نو جس طرح بھی ہوئے حسین تو بیعت لئی جائے، اور میرے امام فرمان جڑے ہتھاں نو مصطفیٰ نے چمے آئے اے ہتھ کٹے تے جا سکدے نے، لیکن ظالم دے ہتھ دے کے تے ان دے ظلم دے ہتھاں نو مضبوط نہیں کیتا جا سکدا۔ اے انہاں لوگاں واسطے لمحہ فکری آئے جڑے سید ہو کے، پیر ہو کے، مولوی ہو کے، مولویاں دے پتر ہو کے تے جناب حاجی نمازی صوفی تے کلمہ گو تے عاشق رسول دے دعوے دار ہون دے، عشق رسول دے دعوے دار ہون دے، باوجود تسا دیکھو گے اسمبلیاں دی کرسیاں نو جپا مار کے بیٹھے نے، سپیکر مسیتاں دے لے گئے، کوئی بولے ہے؟ ہولے ہولے بول دے پہ ہو، کوئی بول رہے ہے؟ غازی صاحب سولی چڑھ گئے نے، کوئی بولے ہے؟ ہن آسیہ ملونہ نو نسان دیا تیاریاں ہو رہی ہیں، اسمبلیاں چ بیٹھا پیر چپے، گلیاں تے بازاراں میں کوئی اگر آواز بلند کرن والا ہے یا امیر المجاہدین یا پیشوا اہل سنت جیسے لوگ نے، مصطفیٰ کریم دے غلاموں بندہ پوچھے کہ او جڑے اسمبلیاں وچ ایم پی تے ایم این اے دیاں کرسیاں تے بیٹھے نے، کیا انہاں نو بھول گیا ہے کہ سخی حسین نے مدینہ چھوڑ دیتا سی لیکن اپنے نظریات دا سودا نہیں سی کیتا؟ آؤ میرے آقا دے غلاموں، رات دا وقت جناب آل، بعد نے 27 رجب، بعد نے 4 شعبان لکھی ہے، جس ویلے میرے تے تیرے امام علی مقام نے مدینہ چھوڑے آئے، اپنے پاک نانا دے دربار دے اندر سلام کیتا ہے، مصطفیٰ کریم نے علماء میرے امام علی مقام نے آخری سلام کیتا ہے، ہاتھ جوڑ امام نے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے بین والا ہو، چڑھ کے نیزے تے پڑھنے قرآن چلیا۔ مصطفیٰ کریم دے علماء نانا نے پاک بوہے دے اتے سلام پڑھیا، اپنے بھائی حسن پاک دی قبر تے سلام کیتا، اپنی اممہ سیدہ فاطمہ الزہراء سلام اللہ علیہا دی قبر دے اتے آخری واری میرے دوستو سلام کر کے اپنی ماں دی قبر دے اتے جناب گزارش کر کے، اممہ جی جو قرآن دیا تو لوریاں دیتیا، تیریاں لوریاں والے سبق نو کے نیزہ تے سڑا مڑ میں جاندہ پیا، اچھا بولو۔ اس واسطے یاد رکھ لے آجے ماما چنگیاں ہوڑتے دھیاں پتر بھی چنگے ہو، اگر اپنے گھران دے وچ چاندے ہو امن آ جائے، سکون آ جائے، تے گھران دے اندر جناب اعلیٰ نظام بھی ہوئی ہونا چاہیے ہے جو مصطفیٰ دے گھرانے والا نظام ہے۔ جدو ماں ڈرامے ویک سی، فلمہ دیکھ سی، جدو ماں ساری رات جناب اعلیٰ کیبل تے ٹی وی دے اتے بیٹھی رہ سی، پھر اولاد کدی بھی دین دی محب نہیں ہو سکتی، کیونکہ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما گئے، آپ فرما دے ول تمہیں دی کوڑی ہو دی تے اثر ہو دا وچ بیا، جیسی ڈٹھی ماں محمد او ہو جائے پت دھیا، ماں چنگی ہو سی دھی پتر بھی چنگے ہو سن، ماں نیک ہو سی دھی پتر بھی نیک ہو سن، ماں بدکار ہو سی اولاد بھی بدکار ہو سی، جدو ماں نیکو کار ہوئے، جدو ماں جنتی عورتاں دی سردار ہوئے، جدو ماں لوری دے وے تے رب دی قرآن دی دے وے، جدو ماں گل کرے تے اللہ دے قرآن چو کرے یا مصطفیٰ دے فرمان بھی چو کرے، پھر اولاد کیوں نہ جنت دے سرداراں جیسی پیدا ہوئے۔ اچھا بولو۔ اج ماں دی قبر دے ہوتے آخری سلام کیتا، میرے امام علی مقام جناب مکے آئے،
حج تو ایک دن قبل جدو پتا چلے یزید نے 40 بندے حاجیاں دے روپ وچ بھیجے نے میرے امام نو شہید کرن واسطے، اس ویلے تیرے تے میرے امام نے مصطفیٰ کریم دے نواسے نے حج نو عمرے وچ تبدیل کیتا۔ آپ نے سفر کیتا، چل دے 2 محرم نو کربلا آئے، 7 نو پانی بند ہویا تے 9 دی شام نو جدو یزیدی لشکر لڑن واسطے اگے ودیا، میرے امام نے ہمیں تلوار لہرا کے فرمایا اے تلوار علی دی، نہ کدی یہ تلوار نے شکست کھا دی ہے، نہ اس تلوار والے نے کدی شکست کھا دی۔ اسے علی دا پتر مینو جنگاں تو کوئی ڈر نہیں، مینو تاڑی فوج دا کوئی ڈر نہیں، پر مینو اج رات موقع دے دیو، اج رات میں اپنے ساتھیاں نو واپس بھیجاں جو جانا چاہون، اج دی رات اساں رج کے مولا دی عبادت کر لئیے۔ اچھا بولو ساڈا امام 3 دن دا بکھا تے پیاسا ہوئے تے پھر بھی دل کرے کہ عبادت کرو۔ ساڈی قوم 3 باری رج کے روٹیاں کھاوے مجالے کے نماز دے نیڑے لگے تے پھر جینے کو پوچھو اوہی عاشق حسین بیٹھے۔ حسینی ہون واسطے دعویاں دی نہیں، حسینی کردار دی ضرورت ہے۔ اپناؤ گے؟ بولو انشاءاللہ۔ میرے حسین نے کوئی ثابت کر دے کہ میرے امام علی مقام نے انہاں تکلیف دے دنہ دے اندر مجیاں مودیاں ماریاں نے، کٹ کٹیا کیتا ہے، اپنے آپ نے چھریاں ماریاں نے، خنجر مارے نے۔ اگر ان جو ہے تو پھر جو سزا چور دی او ساڑی تو سن دیو سزا سانو جناب اعلیٰ کے ایسا اگر حسین پاک دے طریقے نو چھوڑیے تھے جے اگر لجپال حسین نے ایک کم نہیں کیتا، بلکہ میں نے تو ایک عام جا سننی سی، انہیں ایک بڑی کمال دی گل کی تھی۔ وہ ایک بندہ گزر رہا سی ایسی سنیارہ، انہیں اپنے منڈے نو جناب میں کڑیاں تے بیڑیاں شیڑیاں پوائیاں ہوئیاں، تے انہوں دیکھ کے کہنا ہے بھائی جی اے کڑیاں کدے واسطے پوائیاں نے نکے بال نو، بیڑیاں کدے واسطے نے؟ انہیں کہا تینوں نہیں پتا جاہلا، اے حضرت زین العابدین پاک نے پائیاں سن۔ انہیں کہا اچھا خود پائیاں سن کہ کسے پوائیاں سن؟ آکھا جی یزیدیاں نے پوائیاں سن۔ کہنا پھر اینو کیڑے یزیدیاں نے پوائیاں نے؟ اے نکے بچے نو کس یزیدی نے پوا چھڑیاں نے؟ اینی جی بوتھی ہوندی تے گل یہ ہے کہ کم کرنے یزیدیاں والے تے نام لینا حسین دا، اے کم نہیں ہو سکتا۔ اساں کہنے ہیں کہ اگر گل کر دے ہو تو پھر عمل بھی ہمیں کر کے دکھاؤ۔ میں تے بلکہ اپنے سنیاں نو بھی کہنا، دوگلے سنی سانو وارے نہیں، 2 نمبر سنی سانو وارے نہیں، بد عمل سنی سانو وارے نہیں، سانو سنی بھی ہوئی وارے ہے جدا کردار بھی حسینی ہو، تاکہ انہوں جناب اعلیٰ دیکھے دنیا تے پتہ لگے، اے اپنے کردار نال دعویٰ کردہ نظر آوے کہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی بولے تے ہاتھ چکے باقیاں نال میری گل کوئی نہیں ہو، یہ دل بھی حسینی الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان جناب اعلیٰ جس وقت آپ نے فرمایا میں ساتھیاں نو واپس بھیجا، یزیدی خوش ہو گئے، لشکر ہور تھوڑا ہو جائے گا نالے کمزور ہو جاون گے، ایک رات ہور بکتے پیاس کٹن گے، لیکن انہاں نو کی پتا جنہاں گھٹیاں مصطفیٰ دے لعابے دہندیاں لیاں ہومن او کمزور نہیں ہوندے۔ اگر اس دنیا واسطے مثال قائم نہ کرنی ہوندی، خدا دی قسم میرا کلہ حسین پورے جگ دے کافراں واسطے وادو سی، کلہ میرا امام 20,000 دے لشکر دی اوقات ہی کیا ہے، پوری دھرتی دا کفر ایک پاسے کھڑا کر دیو تے ایک پاسے علی دلال کھڑا کر دیو، تے وادو سی۔ لیکن صرف اس بنیاد تے تاکہ میرے تے تواڈے جیسے کمزوراں نو حوصلہ ملے، جدوں کوئی تکلیف آئے تے فوراً بندہ سر تے باواں رکھ لے، ہائے پتہ نہیں کیڑا گناہ ہو گیا ہے، مصیبت آ گئی۔ اے آزمائش دے اندر مبتلا ہو کے اہل بیت اطہار نے دسے آئے
کہ اللہ انہاں نو آزماندا ہے جڑے اون دے پیارے ہوندے. علی پاک تو کسے پوچھا سی حضرت مصیبتاں تے سب تے آندیاں نے کیویں پتہ چلے گا کہ اے آزمائش ہے اے اللہ والوں سزا ہے؟ فرما جیڑی تکلیف تو بعد بندہ رب دے قریب ہو جائے سمجھ لو آزمائش سی، اللہ نے نو قریب کیتا ہے. تے جیڑی مصیبت تو بعد بندہ رب کو ہور دور ہو جائے سمجھ لو اللہ والوں عذاب سی. ساڈی قوم نو 4 دن دہاڑی نہ لگے اساں دیکھیا کہ جناب رب دے خلاف نازیبا کلمے معاذ اللہ استغفر اللہ بول دے ہوئے. میں کہنا چاہنا صاحبو اے ذہن چھوڑنا چاہیے جس مرضی حالت وچ رب رکھے اسی ہر حال وچ راضی ہیں. کم جو ہویا بندے دا کم مننا ہے، مولا دا کم ہے آرڈر دینا. سانو جس حال وچ رکھے اساں اسے حال وچ راضی ہیں. اونچا بولو. میرے امام نے ساتھیاں نو بلایا، خیمہ میرے امام دا بھریا ہے ساتھیاں نال. فرما علی اکبر چراغ بجھا دے. واہ میرے امام تیری سیاست تو میں قربان جاؤں، تیری حکمت عملی تو میں صدقے جاواں. پتہ سی میرے امام نو کہ ذاکر نائک جیسے کئی کتے آون کے بعد دے وچ اور اس دھرتی دے ہوتے کئی مولوی توصیف الرحمان جیسے بدبخت آون گے جو آکھن گے حسین نے دھوکے نال بندے مروا دیتے، انہاں نو کہندا تے جناب اے جنا ہوندا فلاں نہ ہوندا. تے یزید دے بالشی اس طرح دے جتنے بھی ہیں انہاں سارے دے بوتھے بند کرن واسطے میرے حسین نے چراغ بجھائے. تے پھر فرمایا میں دلوں راضی ہاں، علی دا پتر ہاں، تانوں پتہ ہے میں کدی جھوٹ نہیں بولیا. جنہیں جانا ہے خوشی نال چلا جائے، جنہیں جانا ہے چلا جائے. اور جنہیں کل سواری نہیں ساڑیاں سواریاں باہر کھڑیاں نے وہ سواریاں بھی لے جاؤ. جنہیں کل مال نہیں ساڑا مال بھی لے جاؤ. کل یزیدیاں دے ہتھے چڑھ جائے اس نالوں بہتر ہے تو صحیح لے جاؤ. مگر ساتھی نے سب بیٹھے نے گردنہ جھکا کے حتیٰ کہ جس ویلے چراغ دوبارہ جلے 82 سال دا ایک بابا تیرے تے میرے آقا دا صحابی حضرت حبیب ابن مظاہر میرے امام دے لشکر وچوں سب تو بڑا عالم حضرت حبیب ابن مظاہر کھڑا ہویا. ایویں اپنی سفید داڑھی تے ہاتھ پھیر کے کہندے نے حضور مینوں لگدا ہے میری چٹی داڑھی ویکھ کے تانوں لگدا ہے کہ میں تواڈے لشکر دی کمزوری دا سبب ہاں. جدوں میری چٹی داڑھی تواڈے لشکر وچ نظر آئے گی تواڈے دشمن آکھن گے بڈھے بندے لے آیا ہے. اگر میں تانوں اتنا ہی برا لگنا، اگر میری وجہ تو تواڈا لشکر کمزور لگدا ہے تے تلوار نیاں وچوں کڈی تے نیاں وچوں تلوار کڈ کے پیش کر کے آندے نے اے لو تلوار، اس تلوار نال آپے میری گردن قلم کر دے. وہ میں تانوں کہہ رہا ہوں میرا خون تانوں معاف ہے، لیکن تانوں واسطہ اپنے نانے دی نبوت دا مہربانی کر کے مینوں لشکر وچوں باہر نہ کڈیا جے. مرتے میں بستر تے بھی جانا ہے پر تواڈے نانے نوں کی جواب دیواں گا؟ کی جواب دیواں گا کہ تیرا حسین میں تتی ریت تے چھوڑ آیا، تیرا حسین میں کلا چھوڑ کے جان بچایا. یہ میرے تو برداشت نہیں ہوئے گا، میں قبر دے اندر لاجواب ہو جاواں گا، میں تیرے نانا دے اگے سر نہیں اٹھا سکاں گا. اے حسین لجپال مینوں اپنے لشکر دے اندر ہی رہن دیو. یہی جواب سارے نے دیتا. جدوں میرے امام دے اس طرح جناب اعلیٰ جانی سارا نے واشگاف انداز دے اندر جملہ بھول چھوڑے کہ کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا یہ جان بھی، یہ دل بھی تمہارا ہے یہ جان. ایک بوڑھے بندے دے نہ جملے آنے پورے لشکر نو جناب اعلیٰ مزاج بدل کے رکھ دیتے نے. جناب اعلیٰ میرے امام نے جس ویلے جذبے دیکھے فرما نہیں جاندے تساں؟ کہندے جی اساں تے نہیں جانا. فرما لو پھر جے تساں نہیں جانا تے اساں پھر ادھار خود نہیں کرنا. انظروا الی مقامکم، ذرا نظرہ چکو تے جنت دے اپنے گھر ویکھو. ایتھے کوئی آکھے مولانا کربلا وچ پانی نہیں لبیا تے تو جنت لے آئی پھردا ہے. میں کہنا چاہنا جڑا پانی نہیں ملیا او میرے امام دی استقامت ہے، جڑی جنت نظر آئی او میرے امام دی کرامت ہے. اونچا بولو.
وہ میرے امام دی کرامت. تے پھر کہن جی جنت نظر کیویں آ سکدی؟ انہاں واسطے بی بی آسیہ دا واقعہ میں پہلے کئی مرتبہ بیان کیتا ہے، دوبارہ یاد دہانی واسطے پیش کردا جاواں. جدو بی بی آسیہ دے ہتھاں لگیاں نا میخاں تے جان نکلن لگی، پیراں چ میخاں، کندھیاں چ میخاں، پیٹ چ میخ مار کے صلیب تے ٹنگیا گیا. تے بی بی نے منگی دعا، اللہ دا قرآن بولے، رب دا قرآن بولے آئے رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین. جس ویلے جناب اعلیٰ دعا منگی ہے، یا اللہ میرا جنت وچ گھر بنا، اپنے نیڑے بنا، اے میرے مالک میں تینوں ہی ویکھاں تے جنت دے اپنے گھر نوں ہی ویکھاں. اے میرے مالک و مولا اپنے نیڑے میرا گھر بنا تے میرے مالک و مولا مینوں فرعونیاں دے ظلم تو بچا. تمام مفسرین، کیا سنی، کیا شیعہ، کیا دیوبندی، کیا وہابی، سب دے وڈیاں نے لکھیا اللہ نے پردے ہٹائے تے زمین تے ستی بی بی نے جنت دا گھر ویکھیا. گھر کیڑا ویکھیا؟ تیرے تے میرے نبی والا، کیونکہ اللہ دے سب تو زیادہ قریب تے وہی گھر ہے. تے قیامت دے دن بی بی آسیہ دا نکاح ساڈے آقا دے نال کیتا جان. جدوں بی بی نے جنت ویکھی، کائنات دے رب دے جلوے دیکھے تے روندی بی بی مسکرا پئی. فرعونی کہندے عقل چلا گیا ہے نا، اندی مت ماری گئی ہے. اے ویکھو جناب اعلیٰ ہستی پئی ہو. نہ فرمایا میری عقل نہیں ماری گئی، تہاڈی عقل ماری گئی ہے. جو منظر میں تکے نے تساں وی تک دے تے تساں وی ایویں کر دے جو میں کر رہی ہوں. اچھا جناب گل تے بہت لمبی ہے، لیکن میں صرف ایتھے ایک گل سنانا چاہنا. جے بنی اسرائیل دے دور دی ولیہ موسیٰ علیہ السلام دے دور دی بی بی جے دعا کرے تے اللہ زمین تے ستی نو جنت دکھا سکدا ہے. تے کربلا دی دھرتی دے ہوتے کھلو کے جنت دا سردار خود دعا کرے تے پھر جنت کیوں نظر نہیں آ سکتی؟ اے مولویاں نو جناب اعلیٰ تعصب والی نہ کتار نہیں پوے گی. اے جناب اعلیٰ جھگڑا مکانا پوے گا. سنیاں کولو سوال کرو تے سنی تے اس گل نو منی بیٹھے نے، کیونکہ اللہ دے قرآن نے انہاں نو جنت دا وارث بنایا. میرے نبی نے نشاندہی کر چھوڑی. رب دا قرآن فرماندا پیا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا. اے جنت جی دے وارث اساں اپنے متقی بندے بناواں گے تے انہاں وارثاں دے نام میرے نبی نے دس چھوڑے نے. ان الحسن والحسین سید شباب اہل الجنہ. بے شک میرا حسن تے حسین جنتی جواناں دے سردار. انہاں وارثاں دے نام بھی سامنے آ گئے. تائیوں ایک سرائکی والا بولے آئے کہ جنت دا ہے وارث جنت پہ آونڈے دا. کربل دے انہاں خیمیاں دے اندر میرا امام فرما رہے ہیں جنت ویکھ. حبیب تیرا گھر، مسلم بن اوسجہ تیرا گھر، اے قاسم پاک تیرا گھر، علی اکبر تیرا گھر، عباس، ابو بکر، عمر، عثمان، جعفر، عبداللہ، محمد تیرے گھر. سارے دیکھو اپنے گھرانو وہ جنت دے گھر دیکھی جا رہے نے، دل ہور مسرور ہوندے جا رہے نے، کیونکہ جنت دا ہے وارث جنت پہ آونڈے دا. بلکہ پڑھیے جنت دا ہے جنت دا ہے وارث جنت پہ آونڈے دا. لجپال دا نواسا اے ادھار نہیں کرے دا. لجپال دا نواسا جی ادھار نہیں. میرے آقا حسین ساری رات اپنے ساتھیاں نو فرمایا قرآن پڑھو. بلکہ جناب اعلیٰ مورخین فرماندے نے خیمیاں وچوں انج آواز آندی سی قرآن دی تے ذکر اذکار دی جویں شہد دیاں مکھیاں دے بھن بھناون دی آواز آندی. ہائے ہائے اہل بیت اطہار نے دسے آئے کہ دکھ ہوئے بکھ ہوئے روٹی پانی گھروں مک سکدا ہے، لیکن قرآن تے درود و سلام دی صدا نہیں مک سکتی. اونچا بولو. ہاں جی.
یہ تو بے وقوف بندہ ہے نا جڑا ایک سرکاری نوکری دے جھانسے پیچھے بلے شیر پتنگا پیچھے جان تے ایمان دے چھڑے، اس تو بڑا کوئی بے وقوف ہے؟ یہ تے سستے تے خسارے والے تاجر نے، اصلی تاجر تے وہ نے جنہاں اپنا سب کچھ وار کے نبی دا دین بچائے کہ اپنا سودا بیچ کر بازار سونا کرے گئے، کون سی بستی بسائی تاجران اہل بیت۔ مصطفیٰ کریم نے غلاموں 10ویں دا دن آیا، 6 بھائی سامنے شہید ہون، ابو بکر عمر عثمان جعفر عبداللہ عباس جناب اعلیٰ سامنے شہید ہوئے پہ ہون، بیٹا علی اکبر پاک جیسا، پتر جناب علی اصغر جیسا، جناب اعلیٰ بھتیجے جناب قاسم جیسے تے بھانجے اونو محمد جیسے، ایسیاں ہستیاں قربان ہوئیاں پیاں ہون تے حسین دے چہرے دے ہوتے پھر بھی اطمینان ہوئے۔ اتھے تے بھائی صاحب باپ نو خبر ملے نا کہ منڈا تیرا مر گیا ہے، بھاویں جھوٹھی ہو تے سکتے چاہ جاندہ پیو، حوصلے انہاں دنے جنہیں اگے لاشاں پیاں ہون تے پھر بھی ان دے چہرے تے بھی اطمینان ہے تے زبان تے بھی اطمینان ہے۔ ہاں جی، میں جناب اعلیٰ کتے نہیں پڑھیا کہ میرے امام نے اتھے کھلو کے سینے تے ہاتھ مار کے پٹنا شروع کیتا ہو۔ میرے امام نے آخر جس وقت جناب علی اصغر قربان ہوئے تھے آپ نے اس طرح اپنے بیٹے نو زمین تے لٹا کے دامن جھاڑیا، اس طرح دامن جھاڑ کے فرما میرے مالک میں اپنا آخری پھل بھی تیری راہ وچ پیش کر چھوڑ، اس چمن دا آخری پھل بھی تیرے نام تے قربان ہے تے میں خود بھی حاضر ہوں۔ میرے امام عالی مقام نے آخری واری اپنے اہل بیت تو جس میں جناب اعلیٰ ایک خطبہ دے کے نکلے نے، میرے جاون تو بعد بے صبرے نانا میرے نانا پاک دا فرمان یاد رکھنا، لیسا من اللہ من ضرب الخدود وشق الجیوب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، یہ جنہیں اپنے رخساراں تے تماچے مارے سینہ پٹیا گریبان چاک کیتا تے جہالت دے بول بولے او ساڑے وچوں نہیں۔ اس جملے نو یاد رکھنا، جتنی مرضی مصیبت آ جائے مصطفیٰ دے دین نو نہیں چھوڑنا۔ یہ وصیتاں کر کے میرے امام آئے، کربل دی سرزمین ہوئے، اثر دی نماز دا وقت ہو چکے آوے، لڑدیاں ساڑھے دکاندار دے گیزانہ پڑھ پڑھ مر جاؤ، مجالے نو جناب اعلیٰ نماز دا خیال آوے، سخی حسین دی عظمت تو قربان جاوا جو اپنے پتران تے بھائیاں دے قاتلان لڑدا پہ آیا تے جس ویلے نماز دا وقت تنگ ہویا کسے پاس وزان دی آواز آئی، میرے امام نے تلوار روکی، بڑا سونا جملہ ہاشمی میاں بول دینا، کسے پوچھیا سی حسین تلوار کیوں روکی ہے، کیا تھک گئے آئے؟ علی دا پتر تھکڑا لا نہیں، میں تلوار اس واسطے روکی ہے تاکہ دنیا نو پتہ لگ جائے حضور دے گھرانے نے زندگی دی عادت تے تلوار نہیں روکی، اللہ دی عبادت واسطے تلوار روک دیتی ہے۔ مصطفیٰ کریم نے علماء 3 دن دی پیاس ہے تے پھر بھی موقف دے ہوتے قائم نے مضبوطی دے نال اس سنت عثمانی ادا ہو رہی ہے کہ 40 دہاڑے حسین پاک اپنے چچا جناب عثمان دے بوہے تے کدی کھلوتے سن، جس ویلے انہاں تے مصیبت دا وقت آیا سی لیکن عثمان پاک شہید ہو گئے سن، لیکن اپنے موقف تو پیچھے نہیں سی ہٹے، آج اپنے چاچے دی سنت ادا کی تھی تے نال جدو زخمی ہوئے لہو ہو گیا بدن تے نماز دا وقت تے پھر بھی نماز نہیں تھی، اپنے چاچا جناب عمر تے اپنے والد جناب علی پاک دی سنت ادا کی تھی، جے میں علی پاک نے زخمی حالت نماز مکمل کی تھی، جے میں جناب عمر پاک نے جس ویلے آپ دے پیٹ دے ہوتے زخمہ دے نشان، جس ویلے حملہ ہوا رویا آپ دے ہوتے ابو لولو فیروز، اس ویلے جناب اعلیٰ آپ بیٹھے تے دیکھنے لگے، فرمان دے نماز دا وقت تنگ ہو رہے آئے، ہٹ جاؤ پیچھے نماز پڑھن دے ہو،
یارو نکلیاں ہوئیاں آندراں جناب اپنے ہتھاں نال پیڑ دے اندر داخل کر کے جدو جناب عمر نے نماز ریتی سی اج حضرت حسین نے اپنے چاچے عمر دی سنت بھی ادا کیتی ہے جدو چاروں طرف تو تیر وجے ہوئے ہون تے تیرے تے تیمم کر کے میرا امام نماز نہیں تے پہلی رکعت دا پہلا سجدہ ہوئے میرے امام دا سر سجدے دے اندر شبر نے آ کے گھٹنا میرے امام علی مقام دے کندھے تے رکھے آئے خیمے دے دروازے تے میرے امام دی بیٹی سیدہ سکینہ سلام اللہ کے علیہ منظر دیکھنیاں پئیان ذرا تصور کرو وہ دھیاں تے پیو دا بخار بھی برداشت نہیں کر سکدیاں اے حوصلے نبی دے گھرانے دینے تے وصیتاں تے عمل کری دائے یہ میرے نبی دے گھرانے نے عمل کیتا ہے مجال جناب اعلیٰ اس گھرانے نے کوئی رب رسول دا شکوہ کیتا ہوئے اللہ نبی دی شان نازمہ کلمے بولے ہوئے حتیٰ کہ جناب اعلیٰ جدو میرے امام دی گردن دے خنجر چل گیا میرے امام دی گردن تن تو جدا ہو گئی نو کے نیزہ تے حسین کریم دا سر چڑھا دیتا گیا نو کے نیزہ تے چڑھ کے بھی میرے امام نے قرآن پڑھیا زمانے نو دسے آئے کہ حسین ابن علی نے کربلا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو رہے جاری جو نیزے پر تلاوت ہو تصور تے کرو جناب اعلیٰ انہاں قربانیاں دا قیدی بنا کے اہل بیت اطہار نو جنت دے سرداراں نو نو کے نیزہ دے ہوتے انہاں دے سر اٹھا کے جنتی عورتاں دیا سرداراں دی بیٹی نو جس ویلے اونٹ تے بٹھایا گیا تے بی بی زینب دی نظر اپنے بھائی جناب حسین کریم دی لاش تے پئی بے ساختہ پکار دیا یا محمد آہو صلی علیک اللہ ہادا حسین بالعراہو مزمل بالدماہو مقطع الآزاہو او میرے لالا تاڑے تے سلام ہوئے آؤ ایکھو ہادا حسین بالعراہو تیڑا جنت دے جوڑے پادا سی اج کفن بھی انہوں نہیں پوایا گیا مقطع الآزاہو دیدے بازو پکڑ پکڑ کے چم دے سو وہ دے بازو بھی کٹ کے سڑ دیتے گئے نے مصطفیٰ کریم جی دی پیشانی دے بوسے لے دے سو آجو دی پیشانی تے تیر مارے آگے آئے مسح النبی جبینہو فلہو بریکن فی الخدود اب آواہ من علیاء قریشن وجدتہو خیر الجدود نے جنہ نے بھی جناب اعلیٰ آوازہ بلند کی تیا مصطفیٰ کریم دے غلاموں نے نبی رحمت دی نوازی اتھے فرما دیا پئی مزمل بالدماہو جنت دے جوڑے پاوڑالا خون دی چادر اوڑ کے ستا ہویا ہے نانا ساڑا کچھ روے نہ روے اساں پھر بھی اس گل جاؤ تیرازیاں تیرا دین بچ گیا سمجھ لو سب کچھ بچ گیا اساں ہون بھی سلام پڑھ دے جا رہے اساں ہون بھی توڑے تے درود پڑھ دے جا رہے چوس چل دی ہوانو جناب اعلیٰ حضرت زین العابدین بھی جناب اعلیٰ اس چلدی ہوا نو پیغام دے کے آکھن اے ہوا جدو جاویں مصطفیٰ کریم نو میرا سلام آکھی نصیب آ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن کہ جناب اعلیٰ مصطفیٰ دے گھرانے نے آخری لمحات دے اندر بھی نہ اپنی ہمت چھوڑی نہ حوصلہ چھوڑیا نہ اپنا جناب اعلیٰ لہجہ تبدیل کیتا ہے اس چلدی ہوا نو بھی پیغام دیتے گئے نے اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام ہے یاد
کہتے ہیں تم کو شام و سحر بے سہارے سلام. ذرا تصور تے کر دے جاؤ جس ویلے کوفے دے بازار وچوں ایک قافلہ گزرے آتے اتوں دیاں عورتاں کھلو کے صدقے دیاں کھجوراں سٹیاں نے بکھا پیاسا قافلہ آ رہے آئے جدو جھولی اچ کھجوراں گریاں بی بی پاک فرما دیاں نے یا اہل الکوفت ان الصدقۃ علینا حرام. کوفے والے ہو ساڑھے تے صدقہ حرام ہے اپنی کھجورہ لے لو. اہل بیت بکھے تے مر سکدے نے پر صدقہ نہیں کھا سکدے. اساں منگن والے بڑھ کے نہیں آئے اساں تے ونڈن والے بڑھ کے آئے. اچھا بول یہ گھرانہ انہاں دی عظمتاں دے کیا کہنے. جس ویلے شہیدان کربلا دے سر ابن زیاد دے دربار دے وچ رکھے حضرت زید بن ارقم بیٹھے جناب اعلیٰ تے اس ویلے ابن زیاد نے چھڑی ماری حسین پاک دے ہونٹاں دے ہوتے تے وہ کمینہ کہندا ہے میں تے سنے آئے جدو بندے مردے نے دیکھیا بھی ہے انہاں دے ہونٹ کالے ہو جاندے نے چہرے بدل جاندے نے. یہ 3 دن ہو گئے نے شہید ہویا 3 دن دا بکھا تے پیاسا سی ان دے ہونٹاں دی سرخی اجے تک نہیں گئی. یہ اتنا سونا کیوں ہے جدو انہیں چھڑی ماری میرے امام دے ہونٹاں دے ہوتے تے اس ویلے رسول خدا دا صحابی حضرت زید بن ارقم اٹھ کھلوتا کہندا ہے اوے کمینے چھڑی ہٹا اوے بدبختہ چھڑی پرے کر تینو اے بوڑا صحابی کیا کہ میں نو گنتیاں یاد نہیں میں کتنی باری انہاں کھانل حضور نو انہاں ہونٹاں دے بوسے لیندہ ویکھے آئے میں کتنی باری نبیاں دے سردار نو انہاں ہونٹاں دے بوسے لیندہ ویکھے آئے. مصطفیٰ کریم دے غلاموں تے گلہ کر دے تے ابن زیاد تے لانتا باندے نبی دے صحابی اٹھ گئے لیکن حوصلے اہل بیت اطہار دے جڑے اس جگہ تے بھی کھلوتے استقامت دا کوہ گراں بڑھ کے اپنے نانا دے دین دا تحفظ کر دے ہوئے اے میں تے نہیں جناب اعلیٰ 13.5 پونے 1400 سال دار ثابت گیا. جناب اعلیٰ آج تک زمانہ کہہ رہے آئے کہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. ہاتھ چک کے میرے نال مل کے پڑھیے اے حسین ابن تیرا زمانہ چھوڑ کے طیبہ تیرا کربل میں جان چھوڑ کے طیبہ تیرا کربل قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو وہ نو کے نیزہ پر ہے تیرا قرآن سنانا. اے حسین ابن علی تیرا بس چلا بہت تقریر ہو گئی. ایک وعدہ کرو جنہاں نو میرے امام نال واقعی محبت ہے ہاتھ چکے کہ ساڑھا جینا بھی حسینی ہو سی ساڑھا مرنا بھی حسینی ہو سی. اچھا بولو. میں ایک سوال کرنا چاہنا 125 دیاڑے بلے دے نام تے تحریک بے انصاف آلیاں نے قوم دیاں دھیاں بہناں نچائیاں نے تے عمران خان نو چھوڑن دی گل کیتی ہے کسے ہوندے تے تانا مارے 60-70 دیاڑے طاہر القادری صاحب دے بندے بیٹھے رہنے کسے بندے نے ان دے خلاف گل کیتی ہے. نواز شریف نے قوم نل کتنے جھوٹ بولے نے فلانے دن جناب لوڈ شیڈنگ ختم فلانے دن جناب اعلیٰ لوڈ شیڈنگ ختم بندے مک گئے نے لوڈ شیڈنگ نہیں مکی ان دے بندے نے انہوں چھوڑے. میں اتنا کہنا چاہنا جے اگر قوم اپنے شرابیاں تے بدماشاں نو نہیں چھوڑ رہی
تے حضور دی عزت تے نظام دی گل کرن والے امیر المجاہدین نو اسی کیویں چھوڑ دئیے؟ اساں کہنا چاہنے ہاں نہ اساں ڈی چوک تو پریشان، نہ اساں لاہور دے دھرنے تو پریشان، تے نہ اساں آن والی 19 تاریخ تو پریشان۔ اس آن والی 19 تاریخ نو داتا سرکار تو پنجاب اسمبلی مارچ بھی ہے تے پھر اگے دھرنا بھی ہے، تے آؤ گے؟ اساں تو انہوں کرایہ نہیں دے سکتے، اساں تو اڈے جناب اعلیٰ کوئی زیادہ خدمت نہیں کر سکتے، ہاں انشاءاللہ لاہوری تو اڈی خدمت کرن گے، تو انہوں کھانا پیش کرن گے جو جیویں دا اساں کھاواں گے۔ اور میں اس گل دا مالک شاہد ہے کہ دھرنے دے دنوں دے اندر فقیر نے 24 گھنٹے ہمیشہ ایک دفعہ روٹی کھا دی، باوجود پیسے ہون دے، طاقت ہون دے۔ میں لاہور دی گل کر ان دی وجہ کہ میں نو بک ہوئے گی تو میں نو اپنے باقی بھائیاں دا بھی احساس ہوئے گا۔ میں ایک ادنا جا کارکن تحریک لبیک یا رسول اللہ دا تو انہوں کربلا والیاں دے اس مہینے دے اندر کربلا والیاں دی گل سنا کے ایک کو گل کرنا چاہنا۔ اگر واقعی حسین نال محبت ہے تے حسین نے جان دیتی ہے حضور دے نظام واسطے، دیتی ہے جان، اپنے بچے قربان کیتے نے کہ نہیں؟ تو اڈے تو تے جے بچیاں دی قربانی بھی نہیں منگی، تو اڈے تو تے صاحبو اجے تک جناب گھر پکے پکے چھوڑ کے تے جناب اس جگہ دے ہوتے سارے ساز و سامان سمیت ڈیرے لاون دی گل بھی نہیں کیتی۔ اے حوصلے دیکھنے نے کہ بلے تیر پتنگا پیچھے کون جاندہ ہے تے مصطفیٰ کریم دی عزت واسطے لبیک آگ کے کون جاندہ۔ آؤ گے انشاءاللہ؟ ہاتھ کھڑا کر کے بولو انشاءاللہ۔ کیمرے والے بھائی ذرا ادھر گھما کیمرہ، آؤ گے انشاءاللہ؟ کیونکہ دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا۔ یا دعوے محبت دے نہ کرو، تو جے دعوے کر دے ہو تو پھر عمل بھی کرو۔ ہاتھ چک کے بولو لبیک دے نعرے مارو، کیسی آؤ گے؟ یا رسول اللہ لبیک لبیک۔ سجے کھبے ویکھو کیڑا موزی ہے جنہوں لبیک دا نعرہ نہیں آندا۔ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ جدوں کمزور بندیاں نو طاقتور کرنا ہوئے نا تو پھر لبیک دا نعرہ لائے جائے، جدوں بزدلاں نو بہادر کرنا ہوئے نا پھر لبیک دا نعرہ لگ جائے، جدوں کچے بندیاں نو پکا کرنا ہوئے پھر لبیک دا نعرہ لگ جائے۔ تے ایہی پیغام ہے، یہی گل ہے، تے انشاءاللہ اس دھرتی دا مقدر ہے حضور دا نظام۔ تے ہون جس تیزی نال سرکار دے نوکر جاگ رہے نے، انشاءاللہ وہ وقت دور نہیں جدو ایوانہ دے اندر بھی لبیک دا نعرہ گونجے گا، اور ایوان دے اندر بھی قانون سازی اگر ہوئے گی تو مصطفیٰ دے دین دے مطابق ہوئے گی۔ کیونکہ جاگ اٹھے ہیں اہل سنت، جاگ اٹھے ہیں اہل سنت، جاگ دے بندے نال گل کر رہے ہیں، ستے بندے نو معافی ہے کہ جاگ اٹھے ہیں، گونج اٹھا یہ نعرہ ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا، دور ہٹو اے دشمن ملت پاکستان، ہم ہیں اہل سنت، ہم نے پاکستان بنایا تھا، ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا، ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان۔ مل کے پڑھیے، جاگ اٹھے ہیں اہل سنت، گونج
گونج اٹھائے دور ہٹو اے دشمن ملت پاکستان. اللہ اپنے حبیب دے صدقہ میری تہاڈی حاضری قبول فرمائے اور اپنے محبوب دے طفیل محفل کران والے محفل سجان والے محفل آن والے سب دے نیک ارادے پورے فرمائے. آمین. آخر دعوانا ان الحمدللہ.